بڑے رہے ہو گیا تھیاں ملنے ہوندیاں نے میریاں بہناں مینوں ملنے ہوندیاں نے کملی والے آپ کمان جو گوی نہیں رہا سونے ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونے میں بیٹیاں نو خالی کے میں بیج دے ساری زندگی بڑھدا رہا کملی والے کمان جو گا نہیں رہا کملی والے یہ دیکھو تھوڑے پیسے لے کے اپنی دھیاں نو دے دینا یہ دیاں پھپیاں ملن ہوندیاں نے سونے جدوں پینا ٹردیاں نے کچھ دے کے بیجنا کملی والے جے تسی آخ دے ہو اج تو بعد میں دے کولوں کچھ نہیں لواں گا میرے آقا نے ویکھیا بابا روندا ہی ٹر پیا میرے نبی اپنی جگہ تے اٹھ کے اس نوجوان دے قریب آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد دا فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو سب بابے دائیں تیری کمائی بھی بابے دی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما اس نوجوان نو خیال آیا یہ فقیر صحابی نے مسئلہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں گھر آیا تھے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں میں اپنی ماں نو کندیاں تے اٹھایا عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے پاؤں چ چھالے بن گئے کعبے دا طواف ماں نو کندیاں تے کروا رہے ہیں تے حضور 6 میل بھی کندیاں تے چکے آیا عرض کرنا ہے مسئلہ پوچھنا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحیاں جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن تیری ماں نے تینوں دودھ پلایا نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا تو جڑا نار وال والے ہو دودھ کے والے ہو قرب و جواب تو آن والے ہو ماں تے باپ تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا پھر انہاں تے احسان کون کرے پھر قرآن چ رب کیوں کہدا وا بالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو در اصل قرآن چ اللہ نے ایک اصول بنا دیتا کہ حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندا ہے اللہ دے رسول تو بعد انسان تے سب تو احسان زیادہ یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے تے انسان تے احسان دا غلام ہوندا ہے اللہ فرماندا جڑے تیرے تے انہاں احسان کیتے انہاں احساناں دا بدلہ دے تے انہاں تے احسان کر کے احسان جتلائی نا کیونکہ تیرا احسان نہیں اجے تے تو ماں پیاں دے احسان دے بدلے ادا کر رہے ہیں در اصل رب ماں باپ دے جڑے احسان کیتی انہاں دے بدلے چاہندا ہے رب فرماندا احسان کری جا تے بھولی جا مت سمجھی تیرا احسان ہے اپنی ماں باپ دے احسانہ دے بدلے ادا کر اس واسطے اللہ فرماتا بالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو اور قرآن مجید دی ایک ہی آیت نہیں آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید دی متعدد آیات بینات اللہ نے اس مضمون نو بیان فرمایا پھر میں تو انہوں دساں کہ جنہاں نے ماں تے باپ دی خدمتہ کی تھی رب نے انہوں نے کیسے عروج تے مرتبے عطا کی تھے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ
سوانا پروردگار نے قرآن دیا نا آیات جب فرمایا عبادت میری کری جا اپنے ماں پیانال اس نے سلوک کری جا پروردگار نے ارشاد فرمایا انہاں نال اف بھی نہ کری انہاں نو ہائے بھی نہ آکھی انہاں نو اوے کہہ کے بھی نہ کدرے بلا دے میں عرض کی یا اللہ بلانا کیویں میں فرمایا وَكُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے ارشاد فرمایا بڑے کریم لہجے دے نال گل کرنی ہے عرض کی یا اللہ کریم لہجہ کیڑا ہے پروردگار نے ارشاد فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم جدو ماں پیا دی باری آئی فرمایا وَكُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے رجا فرمایا میں بھی رب الکریم میرا یار رسول کریم ہے قرآن کریم ہے فرمایا جی میں تے میرا یار تیرے لی کریم اپنے ماں باپ واسطے میں تو کریم بن جاؤ نوجوانوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پوری دنیا پھر کے میں جد بھی کوئی مرتبے والا بندہ ملے آؤ نہ پوچھا دا سے مقام کتھو لینی انہیں آکھا یا تے میری ماں دی دعائے کسے نے آکھا میرے باپ دی دعائے کسے نے آکھا میرے مرشد دی دعائے پتہ لگیا مقام جدو بھی ملیا دعا مدے نال ملیا جناب چودھری محمد عارف لاہوری صاحب یہ بھی جدو ٹائم لین گئے نہ پوچھے نہ کاروبار انہیاں رب نے عزتاں عطا کی دیا کتھوں اے مقام لیا کہنے لگے آسی صاحب سوریاں میرے ماپیاں دیا دعاواں نے پتہ لگیا مقام جنوں بھی ملدا ماپیاں دیا دعا مدے نال ملدا ہے نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام ہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تیا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹے چے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹے چے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام اکھے آؤ انہیں اکھے موسیٰ علیکم السلام فرما دینے انہوں میرے نام دا کیویں پتہ لگیا کہنے لگا نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کل بیج سکتا ہے منوں تو آڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ کیوں یا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری دی لوڑے میں جتھو بھی لے آکے دے واؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابا جدو یاد الہی تو پارے گئے آیا انہیں آسمان بلبے کیا بدل دا ٹکڑا ہوا چھوڑ دا جا رہے آؤ اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرما دینے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بیجو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بہنا تے بول گیا فرما لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا دس کنیاں کو راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخا نکل گئی آئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کی تھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آؤ عرض کی تھی نبی اللہ جڑے ویلے ماں دا آخری ویلا آیا ہو میری اماں فرمایا بے پتر آیا جاؤ ذرا جاندی وری ماں دے سینے نہ لگے جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے ہاتھ جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے نہ جو
منگدی رہی ہاں میرا پتر لے آ کے دیندا رہا ہے اج میں ٹر چلی ہوں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینیاں عرض کیتی یا اللہ میں ایک کوئی دعا دے چلیاں جی میں 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندا رہی عرض کیتی نبی اللہ ماں نے دعا کیتی میری ماں دی روح پرواد کر گئی نارو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دیکھلو جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی موسیٰ کلیم کو ہے دور دے آئے تے اتنی او ولی تے میں نبی منو نبی نو تے کل بھیجے تے انہوں انہی شانہ دیتیاں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلائے فرمایا کدے بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ہوتی ای بھی من لگی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا وا ایدہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ماں دی دعا نال بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابو اج بھی کھلا ہے ایدہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکدا ہے دعا کریا کرو ماں نہ جائے اج ماما روندیاں تے باپ کو بلاندے میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہندی ہے اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ دے ماں تے باپ دی قدر ویکھنی ہوے تے اپنے پنڈ عید والے دن ویکھیو جدو سارا پنڈ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا پر جنہ دیا ماما تے باپ ٹر گئے نا انہاں عید پڑھ کے گھر نہیں جانا انہاں عید دی نماز پڑھ کے قبرستان جانا سارا زمانہ عید منادا ہوندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندے کوئی باپ دی قبر تے روندا ہوندے جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں کول پوچھو ماں کی ہوندی ہے انہاں کول پوچھو باپ کی ہوندا ہے پھر عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں جدو ماں پہ ٹر جاؤں لوگاں نو قبرستان چو ڈر لگ دے پر جدو ماں قبرستان ٹر جائے نا پھر قبرستانہ چو ڈر بھی نہیں لگ دی میری ملت دے نوجوانوں ایک دن نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ عشاء دی نماز پڑھا کے جدو رخ انور صحابہ وال کیتا تے حضور دیاں اکھیاں چ انج اتھرو جی میں تسبیح کٹ جاوے تے تسبیح دے دانے گردن صحابہ نے عرض کیتی سونیا اساں تے تہاڈے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو مائیا کون ویکھے اکھا کملی والے کیوں روندے ہو یا رسول اللہ کسے دکھ دیتا تے سانو دسو اسی اپنے پتر تواڈیاں زلفاں دے کڈلاں تو گار دیں گے کیوں روندے ہو سید عالم نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں کسے کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی پھر روندے کیوں ہو فرمایا میں میری ماں دی یاد تھی ماں یاد آ رہی فرمایا صحابہ جو میرا دل کر دے کاش میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو میں عشاء دی نماز پڑھدا ہوں تے اچانک میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا
فرمایا میں محمد دا دل کردا میری امی دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں. اج ماما روندیاں تے باپ کرلا دے. ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں. اج دے پتر جو گھوری پا کے باپ وال ویکھدے نے کہ اگلی رات باپ بیچارہ پوچھے ہی نہ کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. پر جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا. فرمایا میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آواں. میری ملت دے نوجوانوں ساڑھے سیالکوٹ دے اندر نا ایک تاریخ ہے بہت بڑے خطیب گزرے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ فرما دے سن جدو میں جلسیاں تے تقریر کرے جانا نا تو لوگ اشتہاراں تو میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ اے نام میرا لبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی. تسی سردی دے موسم تے جلسہ سنن آئے ہو نا رات تو 2 بجے تسی گھر پہنچو گے نا تے ویکھو ماں جاگ دی ہوئے گی ماما جاگ دی ہوندی. تے ماما نو کو پتراں دے بیل دیون دی لوڑ نہیں دروازہ کھڑکان دی لوڑ نہیں. پتر آواں تے ماں دی دھڑکن ہی تیز ہو جاندی ہے. ماں دا اپنے پتر نہ خونی رشتہ ہے تے روحانی رشتہ ایسا ہوندا ہے. آپ فرما دے ماں جاگ دی ہوندی پتر سوتے ہوندے میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے کہ جوس با آگے تسی نہیں سمجھے. بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر جڑی گھر چ ماں ہے نا او ان پڑھ بھی ہے او پینڈو بھی ہے او سادی بھی ہے اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا اونوں یوسف کہنا بھی نہیں آوندا پر پیار نہ کہندی ہے جوسبا بھی آ گئے ہیں. فرما دے سن ادھی رات ویلے کڑے پیار نہ جوسبا کہندی ہے کہ لے جے ٹھنڈ پا دیندی ہے. تے نچیماں چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے بیاں بلاندی ہے نا ماں ٹوٹ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی کوئی تے اونج پیار کرے جی میں میرے ابو کر دے سن پر انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا پیار کرے انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا بلاوے. ٹر جاواں تے پھر حسرت ہی رہ جاندیاں نے. میرے کول چند دن پہلے کوئی بڑے وڈیرے جے بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھیا میں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے اسی سا میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں دی گزر گئی. پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دتیاں کاراں بھی دتیاں رب دے بڑے فضل ہو گئے نے. میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہوگی کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں. میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے نا کدے اندر جاواں تے میری ماں بیٹھی ہوے پر کتھوں لے کے آواں ماں جڑی اج میں گھر جاواں تے ماں میرا انتظار کردی ہوے میری ماں اندر بیٹھی ہوے. ماما ٹر جاتے حسرت رہ جاندیاں کاش میری ماں ہوے کاش میرے ابو ہون. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے آئے ویر مرنے بیڑا بیلا اے باؤ مرے باؤ